تسی ہور نظرہ نال ویکھنے رہے ہو میرے علی کسی دا ہور دا جلوہ لے کے آیا تے دنیا تو چلا بھی گیا ہے او غفلو تسی اتنی نظر نہیں ہے کہ میرے علی آپ پہچان سکو اور توڑے شہر بچے میرے علی دے جتیاں دے صدقے توڑے علاقے نو توڑے شہر نو حکومت نے ایگزیمٹڈ کیتا میرے علی شاہ دی وجہ تو اے سڑکاں اے باغ بہار اسلام آباد ادھر نہیں بن سکتا سی روات در فتح جنگ در اگر ایئرپورٹ بن سکتا ہے تے اسلام آباد اتھے نہیں بن سکتا سی لیکن اللہ نے آکھا نہیں میرے علی نے دنیا وچ رہ کے دنیا اور دولت نو لتا ماریاں میں ساری دنیا دی دولت میرے علی دی جتیاں شخصاں اے تو اڈی کوئی کمال نہیں کسی دی شکل اس قابل نہیں کہ حکومت ویکھے اس دا لحاظ کرے یہ اس چہرے کا لحاظ کرتی ہے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم